نا شیخ جیا کوئی آیا نہ ہے تے نہ کوئی آنا منگ پیار محمد عربی داجی منگ پیار محمد عربی داجی منگ پیار محمد عربی دا پیغام ہے شیخ دی محفل دا منگ پیار محمد عربی دا پیغام ہے شیخ دی محفل دا اوہی شیخ دی محفل ہے لیکن انداز جدا ہے محفل دا اوہی شیخ دی محفل ہے لیکن انداز جدا ہے محفل دا